میں کملی دا سنگ نہ چھڈیں، میں کملی دا سنگ نہ چھڈیں، ویکھیں اپنی منگ نہ چھڈیں۔ میں کملی دا سنگ نہ چھڈیں، ویکھیں اپنی منگ نہ چھڈیں۔ تے رب چاہیا تے جت ہووے گی، رب چاہیا تے جت ہووے گی، نال شریکے جنگ نہ چھڈیں۔ میں کملی دا سنگ نہ چھڈیں، ویکھیں اپنی منگ نہ چھڈیں۔ تے رب چاہیا تے جت ہووے گی، نال شریکے جنگ نہ چھڈیں۔ تے بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بھاویں اک وی ونگ نہ چھڈیں۔ بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بانہہ میری نوں پھڑ لئیں گھٹ کے، بھاویں اک وی ونگ نہ چھڈیں۔ تے سنگ دے وچ وی ہاں ہوندی اے، سنگ دے وچ وی ہاں ہوندی اے، ویکھ کے میری سنگھ نہ چھڈیں۔ سنگ دے وچ وی ہاں ہوندی اے، ویکھ کے میری سنگھ نہ چھڈیں۔ تے میں الماس آں، کم آواں گی، میں الماس آں، کم آواں گی۔ بہت شکریہ۔ ہو کے ایویں تنگ نہ چھڈیں۔ میں الماس آں، کم آواں گی، میں الماس آں، کم آواں گی، ہو کے ایویں تنگ نہ چھڈیں۔ تے میں کملی دا سنگ نہ چھڈیں، ویکھیں اپنی منگ نہ چھڈیں۔ بہت ودھیا، زندگی دے نال جڑے شعر نیں، زندگی دیاں حقیقتاں نال جڑے۔ بہت شکریہ۔ تے ہاں جی، تے بڑی محبتاں دے نال جناب افتخار صاحب دی فرمائش دی غزل ہے۔ دو چار شعر سناواں کہ چند شعراں دی غزل ہے سناواں؟ پوری سناؤ۔ سناؤ جی ساری، ساڈے کول ریکارڈ ہو جائے گا، ساری رات سناؤ۔ محبت تہاڈی۔ تے اوہدی میری گل ہو جاوے، اوہدی میری گل ہو جاوے، کجھ طبیعت ول ہو جاوے۔ اوہدی میری گل ہو جاوے، کجھ طبیعت ول ہو جاوے، تے اوہنے میرا ہونا ای اے، اوہنے میرا ہونا ای اے، اج ہو جاوے، کل ہو جاوے۔ اوہنے میرا ہونا ای اے، اج ہو جاوے، کل ہو جاوے۔ تے اکھاں دی جے گل اوہ سمجھے، اکھاں دی جے گل اوہ سمجھے، دل دا مسئلہ حل ہو جاوے۔ اکھاں دی جے گل اوہ سمجھے، اکھاں دی جے گل اوہ سمجھے، دل دا مسئلہ حل ہو جاوے۔ تے میرے دل وچ آوے جد اوہ، میرے دل وچ آوے جد اوہ، ربا دل دلدل ہو جاوے۔ میرے دل وچ آوے جد اوہ، میرے دل وچ آوے جد اوہ، ربا دل دلدل ہو جاوے۔ تے لس لس کردی دل دی دھرتی، لس لس کردی دل دی دھرتی، توں آویں جل تھل ہو جاوے۔ لس لس کردی دل دی دھرتی، توں آویں جل تھل ہو جاوے۔ تے سب الماس میں چھڈ سکنی آں، سب الماس میں چھڈ سکنی آں، اوہ جے میرے ول ہو جاوے۔ سب الماس میں چھڈ سکنی آں، اوہ جے میرے ول ہو جاوے۔ تے اوہدی میری گل ہو جاوے، کجھ طبیعت ول ہو جاوے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ آمین۔ آپ کی ہر دعا پر، ہر بات پر آمین کہتی ہوں۔ محترمہ صائمہ الماس صاحبہ اپنا کلام پیش کر رہی تھیں اردو اور پنجابی کا۔ یہ تفریق کرنی بڑی مشکل لگ رہی ہے کہ وہ اردو کی اچھی شاعرہ ہیں یا پنجابی کی۔ اتنا عبور ہے انہیں اپنی فن پر کہ جس کی مثال کم کم ملتی ہے۔